توجہ فرمایا سبحان اللہ حدیث نمبر 5638 امام بخاری فرماتے ہیں ان عاصم الاحول قال رأيت قدح النبي صلى الله عليه وسلم عند انس بن مالك وكان قد انصدى فسلسله بفضة قال وهو قدح جيد عريض من نضال قال انس لقد سقيت رسول الله صلى الله عليه وسلم في هذا القدح اكثر من كذا وكذا وقال ابن سرير انه كان فيه حلقة من حديد فأراد انس ان يجعل مكانها حلقة من ذهب او فضة فقال له ابو طلحة لا تغيرن شيئا صنعه رسول الله صلى الله عليه وسلم فتركه حضور سید الانبیاء دے غلام حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ حضور دے صحابی نے ایک دن اپنے گھر دے اندر بیٹھے پے حضور دے غلام اپنے گھر چ بیٹھے پے دوجے صحابہ انہاں نوں ملن لئی آئے نے حضرت انس انہوں نے پوچھا اے انس بن مالک سانو پانی دی طلب محسوس ہوندی پئی ہے ذرا پانی پلا دے سہی سیدنا انس بن مالک اٹھے نے اندر کمرے چ گئے نے ایک ٹوٹا پیالہ سی اس پیالے نو کپڑے چ ولیٹیا پیا سی حضرت انس بن مالک اس پیالے نو کپڑے چ ولیٹے نو باہر لے کے آئے نے آپ نے صحابہ کرام نو فرمایا میں تھانوں نویں پیالے چ پانی پلاواں گا نہیں بلکہ اس پیالے چ پانی پلاواں گا جدے کنارے ٹوٹے پے صحابہ کرام نے اس پیالے چ جدوں پانی پیتا ہے نبی نے یارا سوال کیتا اے انس بن مالک دس دے صحیح اس پیالے چ کیڑی خاص گل ہے اس پیالے چ کیڑی خاصیت اللہ نے رکھی پئی ہے کہ اتنا سنبھال کے رکھی آئی آپ نے فرمایا اے دے جڑے کنارے تساں ویکھدے ہو ٹوٹے پے نے میرا دل کردا ہے چاندی دی تار لواں کی لواں آج سبحان اللہ سنیا تیرا عقیدہ بیان ہو لگائی سیدنا انس بن مالک نے فرمایا میرا دل کردا ہے میں چاندی دی تار لواں اس چاندی دی سوئی دے نال اس پیالے دے کنارے سیواں چاندی دا آلہ لواں اس چاندی دی تار دے نال اس پیالے دے کنارے سیواں صحابہ پوچھیا انس بن مالک دس دے صحیح او یہ پیالہ کی ہے جنوں چاندی دی تار نال سیندے پے ہو فرمایا او یا پیالہ نہیں اے او پیالہ وے جدے چ میرے آقا پانی پیندے سن ماشاءاللہ جدے چ میرے آقا کی پیندے سن بے بسم اللہ اسی میں اللہ دا ہتھیلی گینا ہمارا ہو نال شفاعتی
فرمایا وہ پہلا جی حضور یہ مطلب بزرگاں نے چیزاں سنبھال کے رکھنا کنہ دی سنت ہے کنہ دی ہے ایک حدیث سناواں پھر اس مسئلے والا کرسٹ کی کرسٹ نال ادھر آواں گا یہ شرعی حکم کی اور جڑی میں گل کراں گا شریعت کے مطابق دنیا کائنات